کوئی نا گدڑ جیہڑا روڑی تے پھردا سی پیا تے اوہنوں اخبار دا ٹکڑا لبھ گیا تے اوہ چمکدا ہویا اوہنوں واہوا سوہنا لگیا تے اوہ نا چک کے اپنی رڈ ول نوں ٹر گیا تے اوہدے ذہن چ آیا بھئی کوئی ایسی گل بناواں بھئی جیہڑی میری برادری چ میری ٹھک بن جے۔ تے اوہنے جا کے اپنی برادری چ کہہ دتا بھئی آہ سرکار دی طرف توں مینوں رکا جاری ہو گیا، میں ایس حلقے دا پٹواری لگ گیا۔ کول کوئی گدڑ جیہڑے ہن، کوئی ہوشیار چلاک سن اوس توں وی زیادہ، اوہناں آکھیا، جیہڑا اوہ فلانے جیہڑے جٹاں دے دوہانیاں دے کلے نیں، اوہ وی تیرے ای آؤندے نیں پٹوار خانے دے وچ ای؟ اوہنے کہیا، ہاں جی، اوہناں دا وی میں پٹواری ہاں۔ اوہناں کہیا، فیر اج سانوں اوتھوں کھڑ کے تے دوہانے ای کھوا دے۔ گدڑ نے ہوا پھڑی سی، اوہنے کہیا، ٹھیک اے، آ جاؤ۔ شام پئی تے گدڑ لے کے ٹر پیا اوتھے ساریاں نوں۔ جٹاں نے اگوں کتے چنگے رکھے سن۔ جدوں گدڑ پئے، جٹاں نے کتے چھڈ دتے، کتے مگر لگے تے اوہ گدڑ جیہڑا ہے نا پٹواری ہو کے نس پیا۔ تے نال دیاں گدڑاں نے آکھیا بھئی ہن ایہنوں دس، رکا وکھا بھئی آہ سرکار دی طرف توں مینوں جاری ہویا، میں ایس حلقے دا پٹواری ہاں۔ اوہ گدڑ آہندا، آ جاؤ ٹر چلیے، تہانوں میں جا کے اوتھے گل دسنا۔ نس گئے دور جا کے، اوہناں آکھیا بھئی توں سانوں اوتھے وکھایا نہیں، اوہناں نوں دسیا نہیں میں پٹواری ہاں۔ آہندا، اوہ سی انپڑھ قوم، آپاں جاہلاں دے ہتھیں آ گئے ساں۔ میں تاں آکھیا آ جا آپاں نس چلیے، اوہناں نوں کی پتہ بھئی سرکار دی طرف توں رکے دی کی ویلیو ہوندی اے۔ گل ایہہ اے بھئی سانوں کوئی پتہ نہیں بھئی وزیراں مشیراں دی کی طاقت ہوندی اے، پر گل ایس توں سانوں پتہ ضرور لگدا پیا بھئی جیہڑا آٹا 5600 نوں من وکن لگ پیا نا، ایہہ قوم ساری جاہلاں دی اکٹھی ہو گئی اے۔ ہن ایتھوں غریباں دا اللہ ای وارث اے۔ باقی میری دعا اے اللہ تہانوں ساریاں نوں سلامت رکھے تے ایہناں جاہلاں کولوں ساڈی جان چھڈوائے تے کوئی پڑھیا لکھیا تے کوئی مسلمان بندہ آوے جیہڑا ایس ملک تے حکمرانی کرے تے ایس ملک دا سوچے، ایس ملک دی عوام دا سوچے، ایہناں دے بچیاں دا سوچے۔ صرف ایہہ نہیں بھئی میرے بچے یورپ چ پڑھن تے میں ایتھوں لٹ کے تے لے جاں اوتھے۔ بس ایہناں کولوں میرا اللہ بچاوے، باقی تسیں وی دعا کریو۔